اب ہمارے خصوصی مہمان جو سمڑیال سے تشریف لائے ہیں، یہ سفیر ختم نبوت اور مجاہد اسلام، میں یہی کہہ سکتا ہوں کیونکہ جو ان کے بارے میں نے سنا ہے، مجاہد اسلام داعیے کتاب و سنت حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب، میں ان کو دعوت سخن دے رہا ہوں، وہ آئیں اور خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا تقنطوا من رحمت اللہ، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے، جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، داتا ہے اور دستگیر ہے۔ بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام امام الانبیاء، سرچشمہ رشد و ہدیٰ، منبع فہم و ذکا، حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڑھے سارے والوں درود پاک دیاں برساں نازل فرمائے۔ اور تسی احباب جو بڑی محبت دے نال تشریف لے آئے ہو، اللہ دے گھر دے اندر اللہ پاک اپنی بارگاہ دے اندر اس سرد موسم دے اندر تواڈا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ میں سمجھنا بڑی بہادری دی بات ہے، ساڈے محترم حضرت حافظ طارق الرحمن تابانی صاحب اور محترم قاری ہارون شفیق الرحمن صاحب، دیگر رفقا
اس مسجد انتظامیہ کہ چند دن قبل بھی پروگرام ترتیب دیتا گیا لیکن بارش دی وجہ نال ملتوی ہویا. اج پھر انہاں دوستاں دی محبت ہے. اللہ یہ محبتاں اپنی بارگاہ چ قبول فرمائے. میرے تو قبل میرے بھائی فاضل نوجوان خطیب پاکستان حضرت حافظ محمد افضل شاکر صاحب اور میرے دل دے اندر جڑے انہاں دے جذبات نے وہ تے اللہ ہی جاندا ہے. جس طرح علماء دے دستے نو نال لے کے ٹرے نے یہ گلدستہ بنایا ہے. اس دور دے اندر میں سمجھنا کہ قافلہ تبلیغ دے سالار نے اور مستقبل دے اندر انشاءاللہ تعالی جے اے ہوئی جذبہ رہا بابا تبلیغ ہونگے انشاءاللہ. یہ ساڈے اسلاف اس طرح ہی نال لے کے علماء چل دے رہے. اللہ انہاں دے رفقا مولانا عبدالغفار ثاقب صاحب, مولانا مجیب الرحمان صاحب, مولانا اشفاق صاحب اور اسی طرح مولانا ذیشان صاحب دیگر ساتھی اللہ انہاں دیا محبتہ قبول فرمائے. جڑی بات حضرت فرما رہے سن آج سمجھو بس گلاں سدھیاں سدھیاں تقریر پھر کسی موقع تے انشاءاللہ اللہ پاک کرائے گا, ہوئے گی انشاءاللہ. جڑی بات بیان فرمائی میرے شیخ نے مولانا شاکر صاحب نے, میرے نبی علیہ السلام دا فرمان جو آپ دی زبان مبارک جو بات نکلی وہ سچ ہے. دنیا ایتل تو ایتل ہو سکتی ہے, آپ دی دسی ہوئی بات دے اندر کمی بیشی ہو سکتی نہیں. خدا را اندازے بیانہ ویکھیا جے کہ کس طرح دی بات کرنے کے. میں جو درد نال سنانا چاہنا میری اللہ کو دعا ہے کہ اللہ میرے پائیاں دا, میرے ساتھیاں دا اور میرا قرآن و حدیث دی تعلیم واسطے سینہ اللہ کشادہ فرما دے اور اللہ ساڈے اندر اخلاص پیدا فرما دے. میرے نبی علیہ السلام نے بات فرمائی کہ قیامت تو پہلے حالات ہونگے اگر بندہ شام نو مومن ہے تو صبح کافر, جے صبح مومن ہے تو شام نو کافر. ہن ذرا میں تے تسی غور کریے کیا اس دور وچوں سی گزر رہے ہیں کہ نہیں, کہ ساڈا ایمان دل کرے تھوڑے جے پیسے ویکھ لئیے تو ایمان بدل جائے. اور جتنے کو فتنے آ چکے نے بڑے تو بڑے فتنے اور یک دم یعنی کہ برمار ہو چکی ہے فتنیاں دی, تو میرے نبی علیہ السلام دی اے حدیث سے پاک آپ دی پیش کوئی پوری ہو گئی کہ صبح بندہ ایمان والا ہوئے گا شام نو کافر, اگر شام نو ایمان والا ہے تو صبح کافر. کیا مطلب؟ اہل ایمان نو پیغام ہے کہ اپنے ایمانہ نو بچا لو. اور اللہ کو دعا کریے کہ یا اللہ پتہ نہیں کدو تسا بلانا تے ہے, اللہ موت آئے تے ایمان تے موت آئے. سب تو بڑی کامیابی یہ ہے موت آئے تے ایمان تے آئے. اور شیطان دا ایوار کہ ساڈے بچے ساڈیاں اولاداں تعلیم دے نام تے ڈگریاں دے نام تے سانو پتہ ہی نہیں گمراہ ہو رہی ہیں نیٹ دی دنیا تے آ کے اور گفتگو کر رہے نے
مواد انہوں نے ملتا جا رہا ہے. اللہ میری توبہ، اللہ میری توبہ. اللہ دی ذات دے متعلق کہ اللہ دی ذات ہے ہی کوئی نہیں، اس وقت ملک پاکستان بلکہ پوری دنیا تے سب تو زیادہ اسی چیز تے محنت ہو رہی ہے کافرہ والوں کہ اللہ دی ذات ہی کوئی نہیں. بڑے بڑے لوگ دینی گھرانے والے اسی تے سپرد کر دینے ہیں نا اپنے بچے نو، جاؤ پتر فلانے کالج فلانی یونیورسٹی. کدی نصاب کھولے ہے، کدی انہاں دا انداز فکر کدی بیٹھ کے گفتگو کیتی ہے. بہت زیادہ گروہ میدان عمل دے اندر اتر چکے نے اس حوالے نال کہ اللہ دی ذات دا انکار کیتا جا رہے ہیں. ایمان دی سانو فکر کوئی نہیں. ایمان دی قدر کیتی جائے. ایمان دی قدر کیتی جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ نے. جناب خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ. کیڑے کیڑے صحابی دا ذکر کیتا جائے تو بھائیو ایمان دی فکر کیتی جائے. اس وقت ساڑھے ایمانہ تے حملے ہو رہے نے، اپنا بھی جائزہ لئیے. ویکھو نا کدی غور کیتا ہے؟ ماشاءاللہ داڑھی بھی رکھی، نمازاں بھی پڑھتے جا رہے ہیں اور کاروبار جڑا کر رہے ہیں بھرپور سودی کاروبار کر رہے ہیں. صرف ایک فکر بنا لی کہ نمازی نے نیک نے کسی نہ کاروبار کر رہے ہیں انہوں دھا لگا رہے ہیں. کیوں؟ حقیقت بات دے اندر ساڈا اللہ دی ذات تے یقین نہیں رہا. بظاہر اسی مسلمان پہلا فتنہ جدی وجہ نل فتنہ الہاد پیدا ہو رہا ہے، اللہ دی ذات دا انکار ہو رہا ہے، او دی بنیاد نا امیدی، او دی بنیاد مایوسی ہے. اور شیطان کی کردا ہے؟ سب تو پہلا آج جڑے نیٹ والے نے سب تو پہلا جی دعوت دیندے نے بندے دی سوچ نو، نوجوان دی سوچ نو سائنس دے مطابق لے کے آندے نے کہ مسلمان کہندے نے معراج ہوئی ہے. کیویں ہو سکتا ہے کہ انسان آسمان تے چلا جائے تے واپس راتوں رات آ جائے؟ کیویں ہو سکتا ہے؟ ایتھوں ابتدا ہوئے گی. یکدم نمازاں تو ابتدا نہیں ہوئے گی، قرآن تو نہیں ہوئے گی، اے ابتدا ہوئے گی. معجزات دا انکار. پھر دوسرا فتنہ نال نبی پاک علیہ السلام دے فرامین دا انکار، حدیث دا انکار. پھر اس تو بعد اللہ دی ذات دا انکار. اور دیکھو کتنی عجیب بات ہے اور اسلام دی حقانیت کتنی اعلیٰ ہے. سوئٹزرلینڈ ایک ملک دنیا دا امیر ترین ملکاں دے وچوں کہ سارے آدمی اتھے امیر، ہر قسم دی تعلیم اتھے یعنی کہ دنیاوی. اے دے باوجود اتھے جس طرح کلب اتھے نہیں اتھے کلب وغیرہ بنے نے کہ جدو کسی نے مرنا نا آرام دے نال فلاں جگہ تیار کیتی گئی، آرام دے نال وہ کیپسول نما کوئی جگہ ہوندی ہے وہ دے اندر لیٹ دینے 30 سیکنڈ دے اندر بندہ خودکشی کر لیندا ہے. یعنی کہ انہاں دے ذہن دے اندر کوئی تصور نہیں آخرت دا. دنیا تو مایوس ہو کے پریشان ہون گے خودکشی کر لین گے. باقاعدہ اتھے سرکاری سرپرستی دے اندر ماحول بنے خودکشی کرو. خودکشی دا علاج اگر ملدا ہے تے اللہ دے قرآن چو ملدا ہے، نبی پاک علیہ السلام دے فرمان تو ملدا ہے کہ خودکشی حرام ہے. اور اسلام امید دلاندا ہے کہ اے دنیا دی زندگی ختم ہو جائے گی، اصل زندگی آخرت دی زندگی ہے. اللہ اللہ اللہ. تو میرے بھائی مایوسی سب تو پہلا فتنہ نوجواناں نو اسلام تو دور کرنے والا. ابلیس دا معنی کی ہے؟ کدی لغت دے اندر آؤ نا، ابلیس دا معنی یہ ہے کہ جڑا نا امید ہویا وہ اللہ دی رحمت تو نا امید ہویا. یہ دا معنی اس شیطان دا سب تو پہلا وار کی کردا ہے؟ شیطان کردا ہے اچھا تو بڑیاں نمازاں پڑھنا ہے،
تیرا جوان بچہ فوت ہویا بڑے رب نو ترلے مارے نہیں بچا نہیں لیا انہیں بڑیاں نمازاں پڑھنا صدقہ بھی خیرات کرنا سے لیکن دے باوجود تیرا کاروبار سدھا نہیں ہوندا پیا فلاں بیماری فلاں پریشانی آستہ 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 بندہ ڈگدا وہ دی دل دل دے اندر آ جاندا ہے تے جبکہ اللہ رب العالمین جڑا ہے وہ بڑا غفور الرحیم ہے اللہ پاک محدثین مفسرین نے آجڑی میں آدھا ٹکڑا پڑھے ہیں نا انہاں کیا جننے بھی دنیا دے نا امید نے نا ہر لحاظ نال اگر کلی آیتی پڑھ لین نا تے اللہ رب العالمین دی رحمت دا پیغام انہاں نو مل جاندا ہے اللہ پاک دی رحمت دا تذکرہ پیار دا تذکرہ قرآن دے اندر کم و بیش 300 مرتبہ آیا ہے بار بار اللہ نے آکھیا شیطان دے دعوے سے نہیں جے ہونا مایوس نہیں جے ہونا اللہ دی رحمت دے نال جڑ کے رہنا ہے اللہ رب العالمین نے فرمایا جڑا میرے تو نا امید ہوندا ہے وہ تے کافر ہے جڑا میرے تو نا امید ہوندا ہے میری رحمت وہ تے گمراہ ہے حدیث پاک دے اندر الفاظ نے کہ شرک تو بعد سب تو بڑا گناہ جڑا نا امیدی تے مایوسی ہے اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا حالات جنج دے مرضی آ جان اللہ رب العالمین دی رحمت دا دامن پکڑ کے رکھنا ہے اللہ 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 رب دا قرآن سنو رب العالمین سورہ زمر دے اندر اعلان فرما رہے ہیں اللہ فرما دینے اے میرے پاک پیغمبر جناب محمد بہار آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اگر بندے دا یقین بن جائے نا اس بات تے بندے نو اونجی سکون آ جائے بندے نو سرور آ جائے کہ بندہ جس وقت پاک پیغمبر علیہ السلام تے درود پیج دین اللہ دیاں رحمتاں دے فرشتیاں دا نزول ہونا شروع ہو جاندا ہے رب العالمین دیاں رحمتاں دے فرشتے آ جاندے نے اور اللہ پاک گناہ بھی معاف کر دیندے نے رب العالمین خوش ہو جاندے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اعلان فرما دے وہ فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہو هو الغفور الرحیم رب العالمین فرماتے نے او بندے شیطان دا ایوی شیطان دی ایک چالے نا بندے تیرے کول اتنا بڑا جرم ہویا ہے تیرے کول اتنا بڑا گناہ ہویا ہے او پلا تینوں کیویں معافیاں مل گیاں تیرا تے جرم ہی بڑا ہے تیرا تے گناہ ہی بڑا ہے آواز آندی ہے سونیا میرے بندیاں نو میرا سنا دے دیو میرے بندیاں نو میرا پیغام دے دیو اسرفوا علی انفسہم جنہ گناہ کر کر کے زمین ہی سیاہ کر لئیے جنہ گناہ کر کر کے اپنے اعمال نامے ہی سیاہ کر لانے انہاں بندیاں نو سنیا دے دیو جنہ گناہ کر کر کے جنہ دے لاکی کبے ہو گانے اللہ فرماتے نے لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو مایوس نہ ہویا جن اللہ دی رحمت تو مایوس نہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماتے نے اگر بندہ رب کہہ رہے حدیث قدسی اے میرے بندے اگر تو گناہ کرے تیرے گناہ اینے ہو جن کے زمین ساری پر جائے اگلے حدیث دے الفاظ کی نے اچھا بندے چل اینے نہیں اینے تیرے گناہ ہو جن زمین تے آسمان دا جڑا خلا ہے اس سارے دا سارا
12 ਗੁਨਾਹਾਂ ਨਾਲ ਤੇਰਾ ਭਰ ਜਾਏ, ਜ਼ਰਾ ਬਰਾਬਰ ਵੀ ਵਿੱਚ ਨੇਕੀ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਨਾ ਹੋਏ, ਗੁਨਾਹ ਹੀ ਗੁਨਾਹ ਹੋਣ, ਇਹ ਬੰਦੇ ਫੇਰ ਵੀ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਮਾਯੂਸ ਨਾ ਹੋਈ। ਤੇਰਾ ਕੰਮ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਦੇਣਾ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇ, ਸੱਚੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ, ਸੱਚੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ, ਸੱਚੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ ਤੇਰਾ ਕੰਮ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਆਫੀ ਮੰਗ ਲੈਣਾ। ਮੈਂ ਤੇਰੇ ਸਾਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਜਿਹੜੇ ਨੇ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਨਾ ਬਦਲਾਂ ਤੇ ਫਿਰ ਗੱਲ ਕਰੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੇਰੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ ਅੰਦਰ ਬਦਲ ਦਿਆਂਗਾ। ਸੱਚੇ ਦਿਲ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗ ਲੈ, ਮਾਯੂਸ ਨਹੀਂ ਹੋਣਾ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਇਮਾमुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम आज मस्जिद नबवी दे अंदर मेरे आका तशरीफ फरमा ने, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा भी मौजूद ने। एक जेड़ी बीबी आई है दौड़दी आउंदी है, कदी इधर जा रही है। असल दे अंदर होया एवे कि कुछ कैदी ले आए गए ने मस्जिद नबवी दे अंदर, ते बीबी जदों थोड़ी जी आज़ादी महसूस होई है, इनू मौका लभ्या ना, ये भी कैदियां दे विच ये भी औरत मौजूद है ते लभदी फिरदी है, मेरा बच्चा ते नहीं किसे वेखिया। एक कैदन औरत लभदी फिर, सही बुखारी दे अल्फाज ने, एक कैदी औरत लभदी फिरदी है, मेरा बच्चा ते नहीं कदी किसे वेखिया, मेरा बच्चा शायद किसे वेखिया होए। कदी ऐतल दौड़दी है, कदी ऐतल दौड़दी है। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी नज़रां इस बीबी वाल पईयां, एदी बेकरारी वाल मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा ध्यान पिया। आका अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा नूं फरमाया, सहाबा बीबी वेंदे हो पे किस कदर बेकरार है अपने बच्चे दी तलाश दे अंदर। ते जिस वक्त बच्चा वेख लिया, बच्चे नूं प्यार कीता, सीने नाल लाया, मुहब्बतां कीतियां, मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने वेखिया और इन्हें दुध पिलाना शुरू कर दिता। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे आका फरमाते ने, सहाबा वेखिया जे ये बीबी बच्चे नाल किन्ना प्यार करदी, इहनूं सुकून मिल गया, उहदा पुत्र मिल गया, इहनूं सुकून मिल गया। ये सहाबा ये दसो तो सी, क्या ये बीबी चाहेगी कि अपने लाल नूं अग विच सुट दे? सोने नहीं नहीं, फरमाया ये नालों ज्यादा अल्लाह अपने बंदे नाल प्यार करदा है, ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾ अपने बंदे नाल प्यार करता है। तो इस वास्ते मेरे वीर मायूस नहीं होना, हालात जैसे भी आ जान। ये एवें बंदा मायूस हो जाता है, रब की रहमत तो ना उम्मीद हो जाता है। बंदे नूं बस ये ज़हन दे अंदर रखना चाहिए कि मैं अल्लाह रब्बुल आलमीन दी मखलूक आ ते ओ खालिक है, मैं जो चाहवा वो हो सकता नहीं, जो अल्लाह चाहे वो ही हुंदा है, मैं जो चाहवा वो नहीं हो सकता। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम लोगां नूं, सहाबा नूं, उम्मत नूं इहो ही सबक दे रहे ने, कोई मायूसी होए ना, ना मायूस नहीं होना, अल्लाह दी रहमत दा दामन नहीं छड़ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। जदों अल्लाह रब्बुल आलमीन दी जात ते बंदे दा कामिल यकीन होए, वेखो ना साडा एक अपना फिक्र, अपनी अंदाज साडा हो गया अजीबो गरीब। साडे पहले असलाफ जेड़े सन ना, उन्हां नूं अल्लाह दी रहमत ते बड़ा यकीन, इन्ना यकीन अल्लाह दी रहमत ते कि दुआ पढ़नी ते यकीन कर लेना सानू कुछ भी नहीं होना। हुण बुखार चढ़ जाए ना, सानू पता चलता है बुखार है, जब तक पैनाडॉल नहीं खावांगे सानू आराम होना नहीं। ते कोई बंदा आके जिक्र करो, जिक्र ते यकीन कौन नहीं। वजह की है? अल्लाह रब्बुल आलमीन दी जात ते नहीं यकीन रहा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बात ते नहीं यकीन रहा। सानू ये ते यकीन है पलग है ना, ये अंदर उंगली दाखिल करांगे तो शार्ट पैनी है, करंट पैनी है। इस तो बढ़ के सानू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बात ते यकीन होना चाहिए। मैनू याद आया मौलाना सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह अलैह, ये मैनू बात सुनाई मौलाना अब्दुल्ला गुरदासपुरी रहमतुल्लाह अलैह ने। बात दुआ फरमाओ साडे बुजुर्ग जिथे लेटे ने, अल्लाह उन्हां दी कब्रां मुनव्वर फरमाए।
کندا انہاں دا اللہ دی رحمت تے اللہ دی ذات تے یقین. ہون بھی تھوڑی دیر پہلے جناب عطاء الاسلام صاحب مولانا حافظ یوسف گکھڑوی صاحب رحمت اللہ علیہ انہاں دے لختے جگر انہاں دے بیٹے نو مل کے آئے. محترم جناب عبد القدوس شاکر صاحب یہ بھی نال سن, بھائی عبد الغفار صاحب بھی نال سن. دعا فرما اللہ جناب عطاء الاسلام صاحب نو صحت والی ایمان والی زندگی عطا فرمائے. تو بزرگاں دی گلاں شروع ہو پئیاں اور اپنی مجالس دے اندر انہاں دا ذکر کریا کرو. جس وقت مولانا ثناء اللہ احمد سری رحمت اللہ علیہ نے مباہلہ ہویا نا قادیانیہ دے نال, مرزا قادیانی نے لکھیا اگر میں جھوٹا ہواں گا تو مولانا ثناء اللہ دی زندگی دے اندر حیضے دی بیماری دے نال میں مر جاؤں گا جے میں جھوٹا ہویا. مرزا قادیانی لکھیا. چنانچہ ٹھیک 1 سال تے 1 مہینے بعد مرزا قادیانی مر گیا. یہ گل پھیل گئی برے صغیر دے اندر, بڑے مرزائی ادو مسلمان ہو گئے. اتل کوئی قادیان دے مسلمان سن, انہاں بھی کم چک چھڑیا اتھے. مرزائیاں آکھیا رولا نہ پاؤ, ساڈی بات تے ہانوں نہیں ایڈا یقین, تسی مولانا ثناء اللہ نو ایتھے بلاؤ تے اساں کو گل کرنی ہے تے پھر اسی مننا گے. مولانا ثناء اللہ رحمت اللہ علیہ نو بلایا گیا, مولانا گئے, جلسہ اتھے ہویا, قادیانی بھی اتھے مسلمان بھی اتھے. جلسہ ہویا, قادیانی کہنے لگے کہ انج کم کرو مولانا ثناء اللہ صاحب تسی ایتھے اعلان کرو کہ آج دی تاریخ تو 1 سال بعد, آج دی تاریخ تو 1 سال بعد میں زندہ رہاں گا. اگر تسی 1 سال تک زندہ رہے تے اسی تانوں مان لاں گے کہ واقعی تسی سچے مرزا قادیانی جھوٹا ہے. جے تسی 1 سال بعد 1 سال دے اندر فوت ہو گئے تے سمجھ جائیں گے مرزا قادیانی سچا ہے. مولانا ثناء اللہ احمد سری فرمان لگے ٹھیک ہے جی میں اعلان کرنا. سٹیج تے آئے مولانا ثناء اللہ احمد سری رحمت اللہ علیہ کھڑے ہو کے اعلان کر لگے بھئی یاد رکھو آج تو ٹھیک 5 سال تک, 1 سال نہیں 5 سال تک منو موت انشاءاللہ نہیں آئے گی. ٹھیک 5 سال تک میں زندہ رہاں گا, منو موت نہیں آئے گی. وہ مسلمان تھلیو جناب ہاتھ پیر مارن 1 سال پتہ نہیں ہاں کنج کڈنا ہے تے تسی 5 سال دا نواں کٹا کھول چھڑیا ہیں. مولانا فرمان لگے ذرا پیچھے ہاتھ کرو, پیچھے ہاتھ کر, کیونکہ اللہ نال یاری سی نا, اللہ دی رحمت تے یقین سی. مولانا فرمان لگے پیچھے ہٹ جو, اللہ ذوال جلال دی قسم اٹھا کے کہنا منو اللہ دی رحمت تے اینا یقین ہے, اینا یقین ہے, اینا یقین ہے. اور عقیدہ ختم نبوت تے ایڈا میرا مضبوط ایمان, اگر میں آج اعلان کر دیندہ کہ میں 50 سال تک زندہ رہاں گا, اللہ نے 50 سال تک منو موت نہیں سی دیں. باتیں تارے ختم نبوت آج تارے ختم نبوت سفیر امن حضرت مولانا قاری عبدالحفیظ مدر صاحب اپنے اندر ایمان پیدا کریے, اپنے اندر یقین. اللہ نال ساڈا رابطہ ہی نہیں رہا. اللہ رب العالمین فرماتے نے بندیا میں تے تیرا ایڈا قریبا ایڈا قریبا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اللہ رب العالمین کو مایوس نہ ہویا کر. یقین میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا
اللہ تواڈے گمان دے مطابق ہے، گمان دے مطابق ہے۔ اگر تواڈا گمان اے جی سمجھو، میں سمجھان لگن، اگر تواڈا گمان اے وے پتہ نہیں رب نے ساڈی سننی ہے کہ نہیں، پتہ نہیں رب نے ساڈی قبول بھی کرنی ہے کہ نہیں، تے رب نے تواڈی پھر قبول کرنی کوئی نہیں۔ اگر تواڈا ایمان ہے میرا اللہ ہی میری سنے گا، اللہ رب العالمین ہی میری مدد کرے گا، پھر یقین رکھو تواڈے گمان تو ود کے اللہ پاک تانوں عطا فرمائے گا۔ اللہ اللہ اللہ۔ مولانا حافظ یوسف گکھڑوی رحمت اللہ علیہ دے بیٹے اج واقعہ سنا رہے سن۔ ہاں جی ویکھو کنا ایمان تے کنا یقین ہے۔ ایک قادیانی جیڑا ہے جناب آندا آؤ تانوں لے کے چلیے قادیاں، مرزا قادیانی دی قبر دے اتے جناب حضرت صاحب ٹر گئے نے تے میرے حضرت نے اللہ رب العالمین نال گلاں کیتیاں، اے ربا سونے حافظ صاحب نے جناب دعاواں کیتیاں، اللہ سونیا منو وخا دے مرزا قادیانی دا کی حشر ہو رہا ہے، اللہ منو وخا دے کی حشر ہو رہا ہے قبر دے اندر۔ حافظ صاحب قسم اٹھا کے کہندے نے کہ جناب اللہ پاک نے منو وخا دیتا کہ مرزا قادیانی اور او دے دیگر جڑے ساتھی انہاں دیاں قبراں نے انہاں اندر اگ بئی بھڑک دیے، او جناب سڑ دے نے بے نال مرزائیے کھڑا تے پھر دعا کر دینے اللہ منو تیری رحمت تے پورا یقین ہے میری دمن لینی ہے۔ یقین دی گل ہے نا، یا اللہ کسے طرح مرزائی نو بھی وکھا دے، اللہ پاک نے مرزائی نو بھی وکھا دیتا۔ اللہ اللہ اللہ۔ ویکھو انہاں لوگاں دیاں گلاں انہاں دا ایمان، ساڈا ایمان ہی نہیں رہا، ساڈا اللہ تے یقین نہیں رہا، اللہ تے ایمان لے آنا سانو پہے گا۔ اللہ دی رحمت ساڈے اسی طرح ہی قریب ہے جس طرح جناب پہلے لوگ ساڈے اسلاف دے قریب ہے۔ کیڑی کیڑی بات کرا منو یاد آ گئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان، اللہ رب العالمین دے پیغمبر فرماتے نے صحیح بخاری دے اندر حدیث مبارک ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے ایک اللہ دا ولی جڑا جھونپڑی لگا کے جناب اللہ دی عبادت پیا کردا ہے، اللہ دی عبادت پیا جھونپڑی لگا کے کردا ہے، اتلو ماں جڑی آئی ہے ماں کہندی ہے اے میرے پتر میں ملنے واسطے آئی ہاں۔ اللہ دا ولی اللہ دی عبادت کردا ہے، دل دے اندر خیال ہے کوئی نہیں میں اللہ نال گلاں پیا کرنا، ماں اینا پھر صحیح ملاقات کر لواں گے، ماں واجہ مار دی، ماں تو نکل گئی واجہ مار دی چلی گئی، پتہ لگ گئی نہیں ملیا بیٹا، پھر جناب آئی ماں، پھر واجہ ماریاں تے پتر نہ ملاقاتاں نہ ہویاں، تیسری واری پھر ماں آ گئی تے اللہ دا ولی جڑا پھر عبادت اتفاق نال عبادت دے اندر تے ماں کہندی اچھا رب تینوں وہی نہیں میری گل سنی اللہ پاک تینوں کسے کنجری دا کسے فحشا عورت دا منہ دکھائے، ماں گل کر کے چلی جاندی ہے۔ اللہ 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 تے کچھ دنوں دے بعد کچھ عرصے دے بعد ہویا اس طرح کہ ایک بچی وال بچہ پیدا ہو گیا، ہے بھی کواری سی ہاں جی تے اے دے وال بچہ پیدا ہو گیا، پنڈ والے کہنے لگے اے بی بی بچہ کی دے تیری شادی تے ہوئی کوئی نہیں، انہیں آکھیا او جڑا صوفی بیٹھا ہے نا وہی بات گزار او دا بچہ ہے، اور پاویں کہے دا کوئی ہو جا کام نہ ہوئے تے او دا یعنی ہوئے لوکی ایڈا چوک دے نہیں، لیکن کوئی مولوی دا کوئی تھوڑا بڑا پتہ چل جانا او فیس بکاں بھی بھریاں تے جناب سب کچھ ہے۔ انہاں علماء دی قدر کو اللہ دی قسم اٹھا کے نا اللہ دا انعام جو علماء ساڈے کول موجود ہیں، منوں کہنے لگا او مولویاں کی کیتا ہے انہاں دا کی کردار ہے، میں کہا چل انج کم کرنا 10-15 سال تو قسم پالا نہ گھر مولوی واڑنی نہ کہیں مولوی نہ رابطہ رکھنی نہ سلام لینی، تے 10-15 سال دے بعد تیرے ہی بچے یا یہودی بن جان گے یا عیسائی یا مرزائی بن جان گے، نہ رابطہ کری تھوڑا بہتا کہ اسلام دی آواز آن رہی ہے، رب دا شکر ادا کرو کہ علماء موجود نے انہاں دی قدر کریا کرو۔ جیڑا بندہ علماء دا احترام کردا ہے حقیقت بات یہ ہے کہ اسلام دا صحیح طور تے وہ احترام کردا ہے، اپنے اے بھی شیطان دا ایک سوشا دے شیطان دا ایک سمجھو پراپوگنڈا جے دل دے اندر علماء دی نفرت پیدا کردا ہے تاکہ کوئی بندہ علماء دے قریب نہ آئے، علماء نال پیار کریا کرو۔ اور ایک تو میں اور گل دساں
علماء نو کول بٹھایا کرو، انہاں دی خدمتاں کریا کرو، انہاں نو روٹی کھوایا کرو، انہاں دی خدمت کریا کرو، پیار کریا کرو. انشاءاللہ تعالی تہاڈی اولاد وچوں اللہ رب العالمین کوئی نہ کوئی عالم دین حافظ قرآن ضرور بنا دیں گے. اور جدو اے نہ کرو گے تسی تہاڈی اولاد چ کوئی ہور ہی بنے گا، کوئی دین والا نہیں جے بننا. مولانا یوسف پسروری حافظہ اللہ تعالی ویکھو ماں باپ کی ڈیوٹی لائیے. بھائی ساڈے پنڈ جیڑا جلسہ ہوئے نا مولوی صاحب دا کھانا ساڈے گھر ہوئے گا. انہاں دے والد صاحب دی خواہش تے انہاں دی والدہ دی خواہش اللہ جتھے لیٹے نے ہو انہاں دی قبر منور فرما. اللہ پاک نے جناب شیر پنجاب عطا فرما دیتے. ساڈے اوتل بابا جی یوسف صاحب سیالکوٹ مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دی خدمت کرنی، بڑا پیار کرنا، انہاں دے قدماں وچ بہنا کرنا، جتیاں سیدھیاں کرنیاں. اللہ پاک نے پتر عطا فرمایا جدا نا حافظ متی رحمان. اے جڑے نا ساڈے علماء انہاں دی بیک گراؤنڈ ویکھو، انہاں دے والدین وچوں کوئی علماء دا خادم ضرور ہونا جے. تے انہاں نا علماء دا انہاں پیار کریا کرو، حقارت دی نظر نال نہ ویکھیا کرو. اے بڑیاں عظیم اللہ والے جے اس دور دے اندر اللہ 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 اوج نہیں انج کام کیتا. لوکاں نے آکھیا اچھا صوفی ہے. اللہ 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 چنانچہ سدھا چلے گئے، کوئی تفتیش نہیں کیتی. جا کے او دی جھونپڑی نو گرا دیتا، انہوں مارنا شروع کر دیتا. وہ اندہ ہویا کی ہے دسنے نالے اے پٹھے کام کر دیو تے نالے پوچھ ہویا کی ہے دسو تے صحیح. اے فلانی عورت دے ہاں بچہ پیدا ہویا ہے، انہیں آکھیا فلانے ادھوں نے تیرا نام لیا ہے، تیرا بچہ ہے. وہ عورت دی شادی بھی کوئی نہیں ہوئی تے تو بدکاری کی تھی، نعوذ باللہ من ذالکا. اے اللہ والا جدا نام جرائج ہے، اے کہندا وہی انج کم کرو اس بچے نو تے لے کے آؤ جڑا بچہ پیدا ہویا ہے. اے کی کرنا ہو تے حالے پیدا ہی ہویا ہے، کیاں 2 دن دا ہوئے گا. نہیں لے کے آؤ. چنانچہ سارے جمع ہو گئے. اللہ والے نے رب نال کالا ملا دی. رب دی ذات تے یقین سی نا، امید سی اللہ تے کہ اللہ منو کدی رسوا نہیں کرے گا. 2 رکعتاں پڑھیاں، حدیث پاک دے الفاظ نے نماز پڑھی. میرے نبی علیہ السلام دا فرمان ہے کہ جدو مجبور ہو جاؤ، پریشان ہو جاؤ، کوئی کام نہ کرو، کوئی سمجھا نہ آؤ، 2 رکعتاں پڑھ کے اللہ نال گلاں کریا کرو. پھر جو منگو گے اللہ عطا فرما دیں گے. اے رب دا بندہ جیڑا 2 رکعتاں پڑھدا ہے، 2 رکعتاں جس وقت پڑھدا نا پھر ہن رب نال گلاں کردا. اللہ ہن میریاں عزتاں تیرے ہاتھ وچ نہیں. اللہ تو خالق ہے، تو غفور الرحیم ہے. ربا سونے اپنی رحمتاں فرما دے. اللہ سونے میری برات دا اعلان کر دے. چنانچہ دعاواں کردا پیا. رب العالمین دی رحمت یقین آیا. اینا یقین اے جڑا رب دا ولی کہندا وی انج کم کرو، رہے بچے نو لے آؤ نا. بچہ لے آندا گیا. چنانچہ بچے نو لے آندا گیا. اے جڑا رب دا ولی دے پیٹ تے انج ہاتھ ماردا آندا بول بچے تو دس کدا پتر ہے. حالانکہ دودھ پیتا بچہ کدی بولیا تے نہیں، لیکن رب دے ولی نو اللہ دی رحمت تے یقین اینا، اللہ دے فضل تے یقین اینا کہ میری اللہ مدد ضرور کرے گا. اے بچہ کدی بولیا تے نہیں. اس عمر دا اس بچے نے جناب گلاں کرنیاں شروع کر دیتیاں. تے بچہ کہندا میں فلانے آجڑی دا پتر ہاں، میں اے دا پتر نہیں. ہن جناب کی آندے نے سارے حیران ہو گئے. ویکھو رب دا اتنا اچا اللہ دا ولی ہے کہ جناب نے دی گواہی بچے نے دتی ہے. ہن کہندے نے کہ اسی جناب انج کم کرنے ہیں، اسی انج کم کرنے ہیں، تہاڈی جھونپڑی جڑی او نوی بلکہ سونے دی بنا دینے ہیں. اللہ والا پھر بھی دا دے اندر نہیں آوندا. کہندا نہیں منو سونے دی لوڑ نہیں، منو جنج دی ہے سی اونج دی لوڑے اونج دی بنا دیو. اللہ اللہ اللہ. تو رب العالمین دا فرمان ہے بندے منو پکارتے صحیح فرمایا. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ
میری گل جڑی گل کرنا چاہنا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین دی رحمت تو مایوس نہیں ہونا، جڑا مایوس ہوندا ہے بلکہ کفر کردا ہے، جڑا مایوس ہوندا ہے شرک تو بعد سب تو بڑا کبیرہ گناہ ہے، کبیرہ گناہ ہے۔ میرے ویر ذرا غور تے کریا کر اللہ دی ذات دے اوتے، او مالک کنا غفور رحیم ہے، اللہ دی ذات تے غور کریا کر، کدی اپنے اندر بھی کدی چاتی مار لیا کرنا، اللہ رب العالمین دی ذات تے فکر کریا کر کہ اللہ دی ذات ہے، اللہ دی ذات تے یقین کریا کر۔ تو لبدا پھرے بیابان اندر، تو لبدا پھرے بیابان اندر، میریاں قدرتا کل جہان اندر، ذرا سوچ تے مار تے آنے اندر، ذرا سوچ تے مار تے آنے اندر، کہو لا الہ الا اللہ۔ کدی سوچیا کرنا میرے دوستا، کدی دھیان کرے اگر میرے دوستا، اللہ رب العالمین نے تینوں اکھیاں عطا فرمایا، یقین کرنا ہی نا، یقین اگر جاننا ہے یقین تے اللہ دی ذات تے غور کریا کر، اپنے وجود والی دھیان ماریا کر۔ سائنس کہندی ہے اکھ دے اندر اللہ رب العالمین نے انج دیاں وینا تے انج دیاں نالیاں پیدا کر دتیاں نے، ایڈی لمبی وین اگر ایتھوں لگ کے آسمان، ایتھوں لگ کے چن تک جناب انہوں پھیلایا جائے، ایڈی لمبی ایک اکھ دے اندر نالی ہے، ایک اکھ دے اندر وین ہے باریک۔ اللہ اللہ اللہ، انج دیاں وین نہ کوئی بنا نہیں ہو سکتا، بنان والا تے ہے ہی نہ کون ہے اللہ۔ اللہ دی ذات تے غور کریا کرو کنی قدرت والا ہے۔ آج زبان ہے یارو کیڑیاں اے دے اندر گراریاں نے، کیڑے اے دے اندر سونڈ اللہ نے رکھے نے، میرا مالک گوشت دا ٹکرا ہے، اے ہوئی زبان جڑی ہے بندے نو بندے تو دور کر دیندی ہے، اے ہوئی زبان بندے نو بندے دے قریب کر دیندی ہے گوشت دا ٹکرا ہے۔ اللہ رب العالمین نے قوت سماعت واسطے کان عطا فرمائے نے۔ اللہ رب العالمین فرماتے نے بندے ذرا غور تے فرمانا، ذرا غور تے کرنا۔ اللہ رب العالمین اعلان فرماتے نے، فرمایا اے بندے ذرا غور کر، فرمایا اللہ پاک نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا الہ هو الحی لا الہ الا هو فادعوا مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اے بنانے والا کون ہے؟ اللہ۔ بطن ماں دے اندر بھی مہمانی تیری، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے کیتی سی دس نگہبانی تیری، کنے تینو چھوٹیوں وڈا بنایا، اندھیریوں باہر سلامت لے آیا۔ ویکھنا بندہ ماں دے شکم اندر رہندا ہے، بندہ ماں دے پیٹ اندر جناب 9 مہینے کم و بیش گزاردا ہے۔ اللہ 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 رب العالمین نے جوڑ عطا فرما دیتے نے، انج دے رب نے جوڑ دیتے نے، کسے نوے دے جوڑن دا بھی کھڑاک نہیں چاہیے ہوندا۔ بطن ماں دے اندر بھی مہمانی تیری، کنے کیتی سی دس نگہبانی تیری، کنے تینو چھوٹے وڈا بنایا، اندھیرے باہر سلامت لے آیا۔ کدے فضل دے نال دس جیندہ رہے ہو، جدو دند نہیں سی تے دودھ پیندہ رہے ہو، کنے تینو رڑنا تے ٹرنا سکھایا،
तू एहसान ओदे दा की मुल पाया। नारे तकबीर, शान रब्बुल आलमीन, मकाम रब्बुल आलमीन, अकीदा खत्मे नबूवत। लड़ी तेरे दंदां दी किन्ने परोती, किन्ने जड़े नी अखियां दे विच मोती। मथा चन्न वर्गा ते रुखसार अबरू, किन्ने तराशे नी खामदार अबरू। तिखे तीर पलकां दे किन्ने सवारे, कितों लईयां नी लबां ते रुखसारे। खरीदे नी नकद या लैनी उदारे, ए सौदा दस ना मिलदा केड़ी कशानो। वली दे मकानो ते नबी दी दुकानो, जिन्ने तेनू सब कुछ ए मुफ्त विच अताया। तू एहसान ओदे दा की मुल पाया। जे मालिक चेहरे ते मुंह अखां ना लांदा, तू कादे नल वेंदा ते कादे नल खांदा। जबान बोलने लई दिती मियां, प्या गल्लां करना टके टके दियां। रब नाल मत्था लाया अल्लाह अल्लाह अल्लाह। मेरा साडा अजीज भाई जवान फौत होया पिछे जी, उन्होंने कटर लगा ते अखियां दे कोलों लगा कटर। अखियां बचियां रही लेकिन पिछों वेना सारियां कट कतियां। पूरे मुल्क च दौड़े लैके लेकिन ठीक ना हो सकिया, बिलाखिर फौत हो गया। दुनिया के अंदर सारे डॉक्टर बड़ी बड़ी दूर भेजा, वो रिपोर्टां कह लगे साढ़े को ये जिहड़ियां वेनां ने ना, इनू जोड़न का साढ़े को कोई तरीका कार ही कोई नहीं। जे कुदरत वल्लो हो जाए एक अख कानी, बन के आ जाए पीरां दी डानी। दुनिया दे गुरुआं दा लग जाए मेला, हर गुरु आवे ते नाल उस दा चेला। जोर लगावे अकेला अकेला, फिर भी न बन सके एक अख दा डेला। ओ जिन्ने तेनू सब कुछ इंजी अताया, तू एहसान ओदे दा की मुल पाया। जे नकली डेला कोई लियावी, नकली डेला कोई बनावी लवेगा, पर कसम खुदा दी विचों नजरी नहीं पवेगा। पर बनावन वाला उस दी कीमत लवेगा, जिन्ने तेनू सब कुछ मुफ्त विच अताया। तू एहसान ओदे दा की मुल पाया। अल्लाह अल्लाह अल्लाह। रब दी जात ते यकीन कि मेरा अल्लाह है, जदों यकीन बन जाएगा फिर रब नू जो आखेगा रब तेरी मानदा जाएगा। आ वेखना इमाम बुखारी रहमतुल्लाह अलैह पैदा होए ने ते जनाब थोड़े जे बड़े होए ते रब ने बिनाई छीन लईए। ते मां जेड़ी इंज कम करदी है, अपने लाल नू लैके बैतुल्ला दे अंदर आ जाती है। मैं मुहद्दिसीन दी सीरत दियां किताबां अंदर पढ़िया, बैतुल्ला दे अंदर आ गई है, शाम दा टाइम है, उमरा कर दिए, तवाफ करके ना तवाफ कर दिए। जिस वक्त दे जनाब उस वक्त मुकाम इब्राहिम ते बह जाती है। सारी रात अल्लाह रब्बुल आलमीन दियां इबादतां कर दिए, नफल पढ़ दिए ते नफल पढ़ के हुण दुआवां कर दिए। ए बादशाह दू दीगर लोकां नू अल्लाह पुत्र अता फरमाए ने, अल्लाह मैनू भी जिहड़ा पुत्र अता फरमाए, अल्लाह मेरे पुत्र नू तू अखियां दे दे, अल्लाह उन्होंने आलमे दीन मैं बनावांगी। अल्लाह बिनाई तू अता कर दे। अल्लाह मैं इस दरबार चो नहीं हो जाना, अल्लाह मैं नहीं हो जाना। अल्लाह जेड़ा भी इत्थे आया ये मेरे बादशाह तेरे को खैर लैके गया है, अल्लाह मैं नहीं हो जाना, मैं तेरे को मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान है। वो जदों अल्लाह रब्बुल आलमीन को दुआ छेती कबूल करवानी होए ना, ते दुआ करदियां करदियां सजदे पै जाया करो, अल्लाह छेती मन जाएगा, अल्लाह छेती मन जाएगा। ते अम्मा जान जेड़ियां दुआवां कर दियां पईयां, अम्मा जान दुआ कर दी
اے ربا سونے میرے لال نو پت میرے لال جڑا میرا لال اللہ انہوں اکھیاں دے دے. اما پہ دعا کر دیے رب دی رحمت یقین اللہ میں نہیں جانا اتھوں اللہ میں پتر دیاں کھان لے کے جانی ہیں. صبح جدو تہجد دا ویلا ہویا نا اذان دین والا مؤذن اذان دیندا ہے تے ماں کہندی ہے پترا اٹھ پے تو بھی میرے نال آمین کہہ اے پترا تو بھی میری دعا دے اندر شامل ہو جاؤ. اللہ اللہ اللہ. جس وقت امام بخاری اٹھ دینے چھوٹے جے اے جناب اکھیاں مل دینے اللہ پاک بنائی عطا فرما دینے. اللہ دی ذات تے یقین کر میرے ویر اللہ دی ذات تے یقین کر. اللہ تو مایوس نہیں ہونا تو آکیا کرنا رب نو گناہ گارے پھر بھی اگر جس طرح دے مرضی حالات نے تو پھر بھی رب نو پکاریا کر. تو آکیا کرنا میں عابد تو معبود اللہ میں عابد تو معبود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ. چنگا ہاں یا مندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں میں پھر بھی تیرا ہی بندہ ہاں. چنگا ہاں یا مندہ ہاں میں پھر بھی تیرا ہی بندہ ہاں. اللہ تو اپنے فضل و عطا کر دے ساڈی ہر ایک معاف خطا کر دے. مالک نال گلاں کریا کرو نا. صحیح بخاری دی حدیث پاک ہے اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی علیہ السلام فرما دینے اللہ پاک اعلان کر دینے بندیا منو ایک واری کہنا نا یا اللہ میں 10 واری کہنا لبیک یا عبدی لبیک یا عبدی. ہاں میرے بندے بول ہاں میرے بندے بول ہاں میرے بندے بول. میں 10 واری کہنا بندہ ایک قدم آندا ہے اللہ فرما دینے بندے میں تیرے وال 10 قدم آنا. اللہ نو ذرا بلایا کرنا اللہ نو ذرا پکاریا کرنا. اللہ تو مایوس نہیں ہونا. اللہ اللہ اللہ. گل مکدی مکاواں گل کیڑی کیڑی میرے سامنے کئی واقعات آ گئے. ایک واقعہ تانوں سنانا تے بات کسی نتیجے تے پہنچا دینا. مایوسی ختم کرو. ہر مشکل وقت کام آنے والا کون ہے؟ اللہ. ہر مشکل اندر کام آنے والا کون ہے؟ اپنے عقیدے درست کر لو. اللہ ذوالجلال دی قسم ہے میں تے وینا آ جڑے مواحد اسی مواحد اپنے آپ نو کہنے والے ساڈے گھراں دے اندر اس قدر بد عقیدگی آ چکی ہے کہ تباہی ہوندی جا رہی ہے. اپنی عقیدیاں نو مضبوط کر لو. حضرت جناب چار آدمی 14 نام محمد 4 آدمی نن محمد ہون کیا جاندا ہے. حضرت امام محمد بن جریر الطبری حضرت امام محمد بن اسحاق حضرت امام محمد بن خزیمہ حضرت امام محمد بن ہارون یہ چارے چوٹی دے حدیث دے امام چوٹی دے حدیث دے امام. سیر اعلام النبلاء دے اندر امام ذہبی رحمت اللہ علیہ فرماندے نے ایک کٹھے ٹور پہ کاد واسطے حدیث دا علم حاصل کرنے واسطے مالدار سن راشن نال لیا مالدار سن تو چلے گئے دمشق دے اندر پہنچے. دین دا بڑا اتھے کم ہوندا پہ حدیث سیکھن واسطے ہوں تے سانو اہمیت دا پتہ ہی کوئی نہیں نا. اللہ اللہ اللہ. نبی پاک علیہ السلام دا صحابی مدینے ہو گیا دمشق وال شام وال مدینے ہو گیا 1 مہینے دا سفر کر کے. کیوں گیا؟ پتہ چلیا ایک صحابی کو اتھے حدیث پاک موجود ہے میرے کو نہیں. سواری نویں لئی سپیشل لئی اور جناب اتھے مدینہ پاک تو گیا شام وال سفر کیتا. 1 مہینے دا واپس بھی سفر 1 مہینے دا کر کے آیا. 2 مہینے لگ گئے تے اتھے جس وقت پہنچیا نا تے صحابی نے ویکھیا وہ میرا بھائی آیا نبی دا یار آیا نبی دا بیلی آیا. صحابی ملیا اے آؤ کھانا کھائیے ہن. کہنے لگے جلدی جلدی منو حدیث مبارکہ سنا دے کتے منو موت نہ آجے سنن تو بغیر ہی. حدیث پاک سنی کہنے لگے بس میرا انہی کام سی. واپس آ گئے. اے حدیث نال پیار سی. آج جو چیزاں رہی ہی نہیں سانو حدیث دی اہمیت ہی نہیں. ساڑھے دل و دماغ دے اندر اللہ ساڑھے اندر وہ جذبہ پیدا فرما دے. یہ 4 جڑے نوجوان حدیث دا علم حاصل کرنے واسطے نکلے. تیان نال گل سننی ہے تیان نال. اللہ اللہ چلے گئے دمشق کرائے تے مکان لیا
ਤੇ ਕਿੰਨੇ ਕੁ ਦਿਨ ਉੱਥੇ ਉਹ ਜਿਹਾ ਹਿਸਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਕੋਈ ਮਦਰਸਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਖਾਣਾ ਚੱਲਦਾ ਉਹ ਜਿਹਾ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਉੱਥੇ। ਜਿਹਨੇ ਕਰਨਾ ਸੀ ਆਪਣੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਹੀ ਕਰਨਾ ਸੀ, ਲੇਕਿਨ ਸ਼ੌਕ ਬੜਾ। ਉਦੋਂ ਨਾ ਮਸਜਿਦਾਂ ਕੱਚੀਆਂ ਤੇ ਨਮਾਜ਼ੀ ਪੱਕੇ, ਹੁਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪੱਕੀਆਂ ਤੇ ਅੱਗੋਂ ਮੈਂ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਭਰ ਦੇਵੇ ਹੈ। ਅੱਲਾਹ ਉਹ ਈਮਾਨ ਪੈਦਾ ਫਰਮਾ ਦੇ। ਔਰ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ। ਅੱਲਾਹ रब्बुल ਕਿਸੇ वक्त कबूलियत ਦਾ मौका ਹੁੰਦਾ, ਅੱਲਾह पाक ਜ਼ਰੂਰ ਸੁਨੇਗਾ। ਮੇਰਾ ਇਸ ਬਾਤ ਤੇ ਈਮਾਨ ਹੈ। ਚੁਨਾਚੇ ਇਹ ਚਲੇ ਗਏ ਉੱਥੇ, ਮਕਾਨ ਲਿਆ ਕਿਰਾਏ ਦੇ, ਤੇ रोज़ाना जाना करना, मदरसे के अंदर पढ़ना करना, पढ़ के आना, फिर खाना बनाना, फिर मुताला करना, फिर जनाब सुबह चले जाना। गुजरदे वक्त गुजरदे राशन मुक गया। कुछ जड़े पैसे से ऐसा वो लाए, फिर वो भी जनाब मुक गए। हुन कोई सुबह वास्ते कोई खाने का एहतमाम कोई नहीं। हूँ तो अल्लाह दी रहमत ने मदारस के अंदर इंतजाम है खाने का, उदों यह जहा माहौल नहीं सी। चुनाचे अल्लाह वाले सोचन लग पे, कहने लगे मशवरा करिए की करना। फैसला होया भाई गल वे ना असी कमान इत्थे आए, असी आए हदीस पाक सीखण वास्ते। असी कमान वास्ते नहीं आए, असी हदीस मुबारक सीखण वास्ते आए हैं। अल्लाह का दीन सीखण वास्ते आए हैं। काम असी कर कोई नहीं सकते, तो फिर करना की है भाई? यह इंज काम करो, साढ़े 4 विचों रोज़ाना एक बंदा इत्थे रहेगा, वो इंज काम करेगा, दरवाजे खटकाएगा, जाके कहेगा भाई मुसाफिर खाना दे दो। एक करो एक लभ जाएगा, दूसरे करो, फिर तीसरे से 4 खाने जमा कर लेगा। असी तिन्ने जावा करांगे, हदीस पाक पढ़ के ना उन्होंने आके फिर दसा करें अज असा ऐ पढ़िया, ते अगले दिन फिर दूसरा बंदा जड़ा लोगों के घरों खाना मंगेगा। कह लगे ठीक है। चुनाच बात पक्की हो गई, मशवरा हो गया भाई कल तो इंज काम करना, एक बंदा इत्थे रह के लोगों के घरों खाना मंगन जाएगा, 3 बंदे जड़े ने तलीम हासिल करन जाणगे। अच्छा फैसला हो गया। हुण वारी की दी कल इब्तदा किदे तो होनी है? एक आखे भी तू जा, वो कहने भी मैं नहीं जाना कल। दूसरा अल्लाह पाक साडे उलमा दे अंदर भी खुददारी पैदा फरमा दे। दूसरा कहंदा है चल भी तू टुर जा, नहीं मैं भी नहीं, इब्तदा मेरे तो नहीं होनी चाहिए। हर बंदे इनकार, यह फैसला तू हाँ कर लिया तो होर हल भी कोई नहीं। कुर्रा पाओ, इमाम साहबी फरमाते ने कुर्रा पाया गया, कुर्रा पाया गया। कुर्रा निकलिया इमाम मुहम्मद बिन इसहाक रहमतुल्लाह अलैह दे नाम। उन्हें आख्या फिर पाओ भाई, फिर कुर्रा पाया, फिर उन्होंने दे नाम ही, तो फिर कुर्रा पाया, फिर इमाम साहब दे नाम ही। इमाम मुहम्मद बिन इसहाक रहमतुल्लाह अलैह कह लगे ठीक है जी हुण तुसीं सोवो। तो इमाम साहब इशा तो बाद की करते हैं? मुसल्ले ते खलो गए। रब दी जात ते ईमान ते यकीन ने काश के अल्लाह रब्बुल आलमीन मैनू तेनू तहज्जुद दा मौका नसीब फरमा दे। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान है, जड़ा बंदा गल्लां रब नाल करना चाहता है तहज्जुद अंदर आके मुसल्ले ते खलो जाया करे। तहज्जुद अंदर अल्लाह पाक गल्लां शुरू कर देंगे। अल्लाह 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 रब नाल गल्लां करया करो। तहज्जुद अंदर अल्लाह दे कोलों अपने दुखड़े जेड़े पेश करया करो। अल्लाह अल्लाह अल्लाह। इमाम साहब जनाब खड़े हो जाते हैं ते हुण सोचते हैं मैं केड़ी आयत पढ़ा? फरमाया वा इज़ा सअलका इबादी अन्नी फइन्नी करीब उजीब दावत दाई इज़ा दान फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। किते जनाब इमाम साहब पढ़ते जा रहे हैं अम्मै युजीबुल मुस्तर्रा इज़ा दुआ। किते जनाब इसी तरह बार बार पढ़ते हैं अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। इस तरह जनाब कुरान पढ़ते जाते हैं। तो ख्याल जदों आउंदा ना मैं सवेरे लोगों के घर मंगन जावांगा। हुण रब नूं कहंदे ने अल्लाह तेरे नबी दा फरमान है जदों मुश्किल दे अंदर कोई आ जाए, जदों
جدو مشکل دے اندر کوئی بندہ ہو جائے اللہ تیرے نبی دا فرمان ہے 2 نفل پڑھ کے رب نو پکارے کرے اللہ تیرے نبی نے طریقہ دسے طریقہ میں اختیار کرنا پیا اللہ سونیا میری تیرے نال سدھی گل نہیں میں آپ تے نہیں پیدا ہویا منو پیدا تو کیتا ہے اللہ میں آپ ہی دے رزق دا انتظام نہیں کرنا اللہ میرے رزق دا انتظام ہی تو کرنا وما من دابت الا اللہ رزقها اے میرے بادشاہا میرے رزق تیرے کولے اللہ میری سدھی گل ہی تیرے نال میں نہیں منگن جانا اللہ نہیں منگن جانا میں لینا ہی تے تیرے کو لینا ہی اللہ تو مایوس نہ ہویا کر کھڑے پہ گئے امام محمد بن اسحاق رحمت اللہ تعالی اللہ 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 ہن جناب دعا کر دینے تے دعا کردیاں سجدے پہ جاندے نے اللہ میں نہیں جانا ربا میں نہیں جانا لوکاں دے دروازے تے اللہ ایتھے ہی کھانا چاہیے دیں اللہ میں تے تیرا ہی منگتا اللہ میں حدیث پڑھنے واسطے آیا تیرے نبی دا فرمان ہے اللہ تیرے نبی دا فرمان ہے جڑا بندہ میری حدیث پڑھدا میری حدیث سندا انہوں یاد کردا اللہ دے چہرے نو ترو تازہ رکھن گے اللہ نو رونقاں دے رکھن گے ربا سونے میں تے نہیں ایہو جہا کم کرنا کہ میں جاواں لوکاں دے کراں تے روئی جاندے نے رب نو کہندے نے اللہ مینوں پتہ تو میری من تے لینی ہے اللہ جے دیر نال مننی آ تے اللہ پھر بھی تو چھتی من لا اللہ نو مناندے نے بے اللہ نال گلاں کردے نے اللہ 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 فجر دا ٹائم ہویا فجر دا وقت آ گیا فجر جا کے مسجد دے اندر پڑھی پھر مسلے تے آ گئے ربا سونے میں تے نہ راتی گلاں کیتیاں نے اللہ انہاں نوں بھوک بھی لگ گئی ناشتے دا ٹائم ہو گئی ربا سونے میں نہیں منگن جانا انتظام کر لے امام ذہبی رحمت اللہ علیہ فرماتے نے امام محمد بن اسحاق دا اتنا مضبوط ایمان ہویا اتنا مضبوط ایمان ہویا کہ جناب اتل اشراق دا ویلا آ گیا ہن تے جناب رونی لگ پے روچی اچھی اللہ پاک انہاں بندیاں نے منوں تیرے بیلیاں نے اللہ منوں کہنا کہ جا کھانا لے کے آ اللہ ہن میں نہیں جانا اللہ میں تیرے کولو کھانا منگنا اللہ انتظام کر دے اشراق پڑھ کے جناب مسلے تے بیٹھے نے اللہ نال گلاں پہ کر دے نے اچانک دروازہ کھٹ گیا دروازہ کھولیا جلدی جلدی دوسرے بندے گئے نے مسلے تے نے دوسرے ساتھی حضرت جناب محمد بن جریر طبری رحمت اللہ علیہ محمد بن خزیمہ تے محمد بن ہارون امام تنہیں گئے نے دروازہ کھولیا اگے ویکھیا جناب بڑا شاہانہ لباس ہے ایک نوجوان آیا گھوڑے تے سوارے نال ایک غلام ہے اے محمد بن اسحاق دا گھر ہے ہاں جی یہ کتھے ہوئے بس المدد المدد یا اللہ یا اللہ المدد یا اللہ اے محمد بن اسحاق دا گھر ہے ہاں جی محمد بن اسحاق دا گھر ہے یہ پریشان ہوئے پتہ نہیں کوئی جنسیاں والے بندے تے نہیں آگے کتے سانو کوئی تے جاندا کوئی نہیں تے کوئی شہزادہ جہا بندہ ہے شاہانہ لباس پہنے ہیں اے کتھے وے اور مسلے تے بیٹھا ہے تے امام صاحب دے کول اے شہزادہ آ جاندا ہے آندا السلام علیکم جی وعلیکم السلام کہنے لگا جی اے تھیلی پکڑو اے تواڈی خدمت واسطے میں آیا یہ اشرفیاں درہم و دینار نے امام صاحب فرماتے نے میں جو مال لیندا نہیں تو کون ہے کتھوں آیا اسی دے کہنا جڑا بھی آمدہ لے آئی جاؤ خیر صلی اللہ ساڈے کو تھاں بنے لے لان واسطے تے اللہ والے جڑے نے یہ غلط مال اپنے قریب آن دیندے نہیں آن دیندے اے امام محمد بن اسحاق مسلتے نے فرماتے نے کون ہے تعارف چھڑو جی تعارف نہیں تعارف کراؤ کون میں اپنے شہر دا گورنر ہاں اے تسی ایتھے آئے یہ کنج اے میں رات ستا ہاں تے منو ایک آواز آئی اللہ دے ولی تیرے شہر دے اندر محمدون آئے نے 4 جنہ دا نام ہے محمد اللہ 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 تیرے شہر دے اندر آئے نے اے جڑے بندے آئے نے میرے اے ولی آئے نے اللہ دے بھکھے نے انہاں دے کھانے دا انتظام کر تو میں کہ خواب خیال ہی ہے
خواب خیال ہی ہے. اچھا پھر سو گیا. پھر منو اس طرح آواز جی آئی. میں کیا کوئی گل ہے؟ میں وضو کیتا مسلے تے آ گیا. ربا سونے منو نہیں پتا. میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح بخاری دی حدیث پاک کہ نبوت جڑا ہے 46واں نبوت دا حصہ 46واں سچے خواب نے میری امت بالخصوص قرب قیامت سچے خواب ہون گے. نبوت دا 46واں حصہ ہے سچے خواب. اور نبوت ختم لے کے خواب جڑے سچے ہون گے. تے میں رو کے اللہ کو دعا کی تھی اللہ منو پتہ تے لگے میں خواب دے اندر ہاں. خواب دے اندر ہی اللہ نے منو تواڈے مکان دا نقشہ بھی دس دیتا ہے تے نام بھی دس دیتا ہے. اللہ اللہ اللہ. چنانچہ امام صاحب نو کہندا ہے رکھو جدو مک جان گے منو دسیو جے میں پھر آ جاؤں گا. امام صاحب نے پھر تھے جناب جڑی گل کہندے فرمان لگے میں تینوں نہیں کہاں گا جدے اگے میں روندا رہا میں اونوں ہی کہاں گا. اللہ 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 وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. میرے ویرو اپنے اللہ نال یاری لا لئیے, اپنے اللہ نال تعلق بنا لئیے, کدی بھی مایوس نہ ہویا. جو اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ, اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے. اللہ کو دعائے اللہ کتاب و سنت دے اتے عمل دی توفیق عطا فرمائے. جو سنیا سنایا اللہ پاک قبول و منظور فرمائے. ساڈا جس طرح ماشاء ساڈے بیٹے عبد الرحیم نے تلاوت کی تھی, دوسرے بیٹے نے یعنی کہ نعت وغیرہ یعنی کہ حمد و نعت بڑے کنے پیارے اتھے اللہ کرے. اس طرح اللہ انہاں بچیاں نو عالم دین بنائے, اپنے بچیاں نو دین واسطے وقف کرو. قحط پہ رہا علماء دین دا. اللہ رب العالمین انہاں بچیاں نو بزرگاں واسطے اپنے والدین واسطے صدقہ جاریہ بنائے. صحیح معنی دے اندر بس اللہ دے نال صلح کرن والی گل ہے, صلح ہو جائے اللہ دے نال. اللہ او ہوئی ہے جڑا چونڈیاں دی اللہ دعا سندا ہے قبول کردا ہے. اسی تے پھر بھی سونے دے امتیاں. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ. ماشاءاللہ قاری ہارون شفیق الرحمان صاحب, بھائی طارق الرحمان صاحب, اللہ اور دیگر انہ دے رفقا اللہ نہ دیا محنت کابشہ قبول و منظور فرمائے. ساڑھے پائی امجد فروغ یزدانی صاحب بڑی محبت والے, بڑے پیار والے, ماشاءاللہ جتھے بھی میں گجرا والے دے اندر آوا بڑی محبت کر دینے پہنچ دینے. اور انہوں نے ویکھ کے نہ منو علامہ صاحب یزدانی صاحب سارے بزرگ یاد آ جاندے نے. بڑی انہاں خدمت کیتی انہاں دی. اللہ رب العالمین ساڑھے انہاں بزرگاں دیاں قبرہ شہدائے الحدیث دیاں قبرہ منور فرمائے. اور انہاں اور انہاں دے جو اہل خانہ نے اللہ پاک انہاں دے بزرگاں واسطے نو صدقہ جاریہ بنائے. جہاں مسجد غفاریہ اہل حدیث ملا رحمان پورا گلی ویلڈنگ والی گرجاک دے اندر 24 جنوری بروز سوموار بعد نماز مغرب تربیتی پروگرام ہو رہا ہے, جس دے اندر شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی انشاءاللہ بیان فرمان کے. اللہ رب العالمین ساڑھے علماء کرام دیاں محنتہ قبول و منظور فرمائے. تو اڈا مل بیٹھنا قبول و منظور فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آلہ وصحابہ اجمعین. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ اپنی بارگاہ دے اندر ساڈا مل بیٹھنا قبول فرما. اے ربا سونیا تیرے بندے تیرے پاک کر دے اندر گناہاں دے لبڑے ہوئے. اللہ تیرے بندے تیرے پاک کر دے اندر گناہاں دے لبڑے ہوئے. اللہ گناہاں دا اعتراف کر رہے نے. اللہ معافیاں عطا فرما. ربا سونیا سانو معافیاں عطا فرما. اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جڑے گناہ جان بجھ کے کیتے یا بھول کے ہو گئے اللہ سارے ہی معاف فرما. ربا سونیا ساڑیاں ٹوٹیاں پھٹیاں نیکیاں قبول فرما. اللہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں نیکیاں قبول فرما. اللہ اس مسجد بانی جو ہے نے اللہ او اور جو دنیا تو چلے گئے سب واسطے اس مسجد نو صدقہ جاریاں بنا. اللہ تیرے بندے بڑی
بڑی محبت دے نال تشریف فرما نے اللہ انہاں دا بیٹھنا قبول و منظور فرما اللہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب فرما اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما اللہ ساڈے بیماراں نوں شفا عطا فرما اللہ جڑے بیمار نے اللہ اے تے او بندے نے اللہ تیرے بندے اللہ کٹ سکدے نے پر تیرے در نوں چھڈ کے کسی اور در تے جا نہیں سکدے ربا سونیا اللہ سونیا توحید والیاں دی مدد فرما اللہ علماء دیاں حفاظتاں فرما علماء اہل حدیث دیاں حفاظتاں فرما اللہ کل ساڈے انتہائی بہترین عالم دین مولانا عبدالحمید اللہ پشاور دے اندر انہوں شہید کر دیتا گیا بدردی دے نال اللہ انہاں دیاں شہادتاں قبول فرما ظالماں نوں کیفر کردار تے پہنچا اللہ شہداء اہل حدیث دی مغفرت فرما اپنی جوار رحمت دے اندر جگہ نصیب فرما اللہ فتنیاں دا دور ساڈے ایماناں نوں محفوظ فرما ساڈے ایماناں نوں بچا لے ربا سونیا اسی شیطان دا تیری توفیق نال ہی مقابلہ کر سکنے ہاں شیطان دا بھرپور مقابلہ کرن دی توفیق عطا فرما اللہ ساڈیاں اولاداں نوں ساڈا صدقہ جاریہ بنا اللہ ساڈیاں اولاداں نوں ساڈا صدقہ جاریہ بنا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے دل پتھر ہو گئے قرآن سن کے بھی اثر نہیں کر دے اللہ قرآن دا بھی اثر نہیں ہوندا تیرے نبی دا فرمان دا بھی دلاں تے اثر نہیں ہوندا اللہ سونیا ساڈے دلاں دی زمین نوں نرم بنا دلاں دی زمین نوں نرم بنا دلاں دی زمین نوں نرم بنا اللہ آخرت دی فکر نصیب فرما اللہ علماء کرام دیاں حفاظتاں فرما اے ربا سونیا جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا فرما اللہ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا فرما اللہ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا فرما اللہ اپنے بندیاں دا عقیدہ مضبوط فرما اللہ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا فرما اللہ جڑیاں میریاں بہناں میریاں بیٹیاں اپنے گھراں دے اندر پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دے دکھ دور فرما والدین بیٹیاں والو سکون عطا فرما اللہ سکون عطا فرما ربا سونے ساڈیاں دعاواں قبول فرما ساڈے پاکستان دے اوتے اپنی رحمت دا نزول فرما اللہ حرمین دیاں رونقاں بحال فرما تیرے بندے اللہ تڑپ رہے نے ربا تیرے بندے تڑپ رہے نے اللہ حرمین دیاں رونقاں بحال فرما اللہ اے جو مرض آئی ہے وبا آئی ہے کرونا ربا سونیا سانو سب نو اس تو محفوظ فرما اللہ جو اس دا شکار ہو کے مسلمان فوت ہو گئے اللہ انہاں نو شہداء دا مقام عطا فرما اللہ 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 ساڈیاں دعاواں قبول فرما اللہ ساڈے عیباں والوں نہ ویکھ بلکہ اپنی رحمت والوں ویکھ اللہ ساڈے عیباں والوں نہ ویکھ اپنی رحمت والوں ویکھ اللہ تیرا تے اپنا اعلان ہے جدوں میرا بندہ منوں کہندا یا اللہ میں 10 واری جواب دینا لبیک یا عبدی اللہ ساڈیاں دعاواں قبول فرما اللہ ریاکاری تو محفوظ فرما اللہ ریاکاری تو محفوظ فرما اللہ جڑے ساڈے گناہ نے اللہ دنیا چ جس طرح پڑھدے پائے نہیں اللہ آخرت دے اندر بھی پڑھدے پا دیں ربا سونے اس محفل دے اندر جوان بیٹھے نے اللہ جواناں نو جوانیاں تے بڑا مان ربا تیرے دربار اندر بیٹھے نے اللہ لاکھ دورے کر کے بیٹھے نے اللہ انہاں دیاں جوانیاں اپنے دین والے پاسے موڑ لے اس وقت تیرے نبی دے دین نو انہاں جواناں دی بڑی ضرورت ہے اللہ انہاں دیاں جوانیاں دیاں اللہ حفاظتاں فرما اللہ ساڈے بزرگ جو سفید والا والے بیٹھے نے ربا سونے انہاں دیاں دعاواں قبول فرما اللہ تیرے نبی دا فرمان ہے جدوں کوئی سفید والا بندہ رب دے حضور ہاتھ اٹھاندا ہے اللہ نو دے ہاتھ خالی موڑ دے شرم آؤندیاں نے حیاواں رکھن والے بادشاہ ساڈے بزرگاں دیاں حفاظتاں فرما انہاں دیاں دعاواں قبول فرما اللہ معصوم بچے بیٹھے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں معصوم بچیاں نو چیزاں دے کے دعاواں کراندے لوگ پوچھ دے کیوں انج کر دیو فرما دے اے معصوم نے انہاں دی دعا اللہ رد نہیں کر
کردا اللہ میرے انہاں معصوم بچیاں دیاں دعاواں قبول فرما اللہ دعاواں قبول فرما اللہ دعاواں قبول فرما اللہ ساڈی اصلاح فرما اللہ ساڈی اصلاح فرما اللہ ساڈی اصلاح فرما اللہ ساڈی اصلاح فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.